پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج جد کہ پوری دنیا وچ پناگزیناں دا عالمی دن منایا جا رہا ہے، ادھر ہی بھارتی مظالم کشمیریوں کو اپنے گھر بار چھوڑنے دے اتے مجبور کر رہا ہے اور مہاجرت دی زندگی گزار رہے ہیں۔ جموں کشمیر دے اتے بھارت دے ناجائز قبضے سن دنیا وچ لکھاں مہاجرین دا وعدہ کیتا ہے۔ بھارتی ریاستی دہشت گردی دی وجہ تھی 1947 دے ہون تک 35 لاکھ تے زیادہ کشمیری آزاد جموں کشمیر پاکستان، برطانیہ اور دوئے ممالک وچ پناہ لیے ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دی جبری بے دخلی دا مقصد جموں کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنا ہے۔ دیرینہ حل طلب تنازع کشمیر دی وجہ تھی کشمیری عوام سخت مشکلات کا سامنا کر رہے ہیں۔ بھارتی فوجی حق خود ارادیت تے جائز اور قانونی مطالبے دی وجہ تھی کشمیریوں کو ہر دن دی بنیاد تے اتے جعلی مقابلوں وچ قتل، گرفتار اور تشدد دا نشانہ بنا رہے ہیں۔ آج ایک اور تازہ کارروائی دے دوران 3 اور کشمیری نوجوان لولاب اور چٹ پورہ وچ شہید کر کے دین۔ بھارتی فوجیاں سن گزرے دناں نام نہاد تلاشی اور محاصرے دی ایک کارروائی دے دوران لولاب کپواڑہ اور ایس ڈی پورہ کولگام وچ 4 کشمیری نوجوانوں کو شہید کیتا سا۔ مودی حکومت حریت پسندی دی وجہ سے کشمیری عوام کو بحثیت مجموعی سزا دے رہی ہے۔ اس وقت مقبوضہ جموں کشمیر وچ مسلم اکثریت کو بھارتی قبضے دی وجہ سے اپنی شناخت برقرار رکھنا بھی مشکل ہو گیا ہے۔ دنیا پار وچ مہاجرین دی حیثیت تے رہنے والے لکھاں کشمیری اپنے وطن واپس آنا چاہتے ہیں، لیکن اس وقت تک وہ واپس نہیں آ سکتے جب تک تنازع کشمیر دا اقوام متحدہ دی قرارداداں اور کشمیریوں دی خواہشات کے مطابق حل نہیں ہوندا۔ تنازع کشمیر دے حل وچ بھارت دی ہردرمی سب دی بڑی رکاوٹ ہے۔ عالمی برادری کو جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد دے واسطے بھارت دے اتے دباؤ بانا چاہیے۔